بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دیاں وارثاں نوں من لے، غیراں دے گن گانا چھڈ دے، نبی دی آل نوں کمیاں دے نال رلانا چھڈ دے۔ ناظرین، مولا علی کا ایک واقعہ آپ کو یاد ہوگا۔ کچھ لوگ جھوٹا جنازہ لے کر مولا علی کے پاس آئے۔ یا علی، جنازہ پڑھیں، ہمارا آدمی مر گیا ہے۔ مولا علی نے مسکرا کے پوچھا، پڑھ دوں جنازہ؟ انہوں نے کہا، جی مولا علی، پڑھ دیں جنازہ۔ مولا علی نے جنازہ پڑھ دیا۔ ایک آدمی جلدی سے آگے آیا اور مردے کا کندھا ہلا کے کہتا ہے، اٹھو، گھر چلے۔ اس آدمی کے بار بار اٹھانے سے بھی مردہ نہیں اٹھا، نہیں بولا۔ جناب سلمان قریب آئے، اس آدمی کے کندھے پہ ہاتھ رکھا جو مردے کو اٹھا رہا تھا۔ جناب سلمان مردے کی طرف دیکھ کر اور مسکرا کر کہنے لگے، کفر دی پوڑی اے آپ چڑھیا، کفن دے وچ بھی اے خود وڑیا۔ ادوں ایدیاں ساواں مکیاں جدوں دا ہے علی نے جنازہ پڑھیا۔ خدا دیاں حجتاں نوں چلیا، تو ہن ازمانا چھڑ دے۔ خدا دیاں حجتاں نوں تو چلیا، ہن ازمانا چھڑ دے۔ اے حشر تلک نہیں اٹھدا، تو اس نوں جگانا چھڑ دے، تو اس نوں جگانا چھڑ دے۔ قرآن دیاں وارثاں نوں من لے، غیراں دے گن گانا چھڑ دے، غیراں دے گن گانا چھڑ دے۔ Thanks for watching my video.